یا الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، اور اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا، اور محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اگر ہو اسی میں خامی تو سب کچھ نامکمل ہے۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ انتہائی واجب الاحترام معزز دوستوں، بزرگوں، نوجوانوں، پیارے آقا علیہ السلام دے پیارے غلاموں، سب تو پہلا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے اللہ تعالیٰ ساڑھے ساریاں دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرمائے، اور اس ماہ سیام دا صدقہ فرما کے اللہ تعالیٰ سانوں اسے مہینے اندر سابقہ گناہاں تو سچی توبہ نصیب فرمائے، جب تک اللہ زندہ رکھے ایمان اور شان والی زندگی عطا فرمائے، اللہ موت آئے کہ ایمان والی موت عطا فرما۔ آج دا روحانی وجدانی جمعۃ المبارک مرکزی جامعہ مسجد تاجدار مدینہ غوثیہ ٹاؤن ست چک فیصل آباد دے اندر دور و نزدیک تو آن والے غیور سنیوں، آج دا جمعہ کیونکہ حضرات تو انہوں پتہ ہے ساڑھا ہر جمعہ قرآن و حدیث دی روشنی دے اندر بیان ہوندہ ہے، اور آج دا جو عنوان ہے اوے ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، چونکہ آپ دا وصال بکمال اسے مہینے دی 10 تاریخ یعنی کہ 10ویں روزے نو ہویا۔ آج کنواں روزہ ہے جڑے رکھ دے ہو تے بول دے پہنے، باقی آپ پہ شک کرنا ہے جڑے رکھ دا پہ بولو چی کنواں روزہ ہے۔ آج 13 رمضان ہے یعنی کہ 13واں روزہ ہے۔ انگریزی ڈیٹاں سی بڑیاں یاد رکھنے ہیں، اے مہینے دے دن بھی یاد رکھنا اور تاریخ بھی یاد رکھنا، ثواب اللہ تعالیٰ عطا فرماتا ہے۔ اصل مہینے اے نے جنہاں نو اسی بھلا دیتا۔ آج رمضان دی کنی تاریخ بن رہی ہے؟ کنواں روزہ ہے؟ یا اللہ سب نو سارے روزے رکھنے دی توفیق عطا فرما۔ چونکہ الحمدللہ ساڑھی خوش نصیبی ہے، اللہ تعالیٰ نے آج اسی اس پاک بی بی دا تذکرہ کرنا ہے جس نو ازواج رسول بھی کیا جاندہ ہے، جس نو حسنین کریمین دی نانی جان کیا جاندہ ہے، جس نو سیدہ خاتون جنت دی اماں جان کیا جاندہ ہے، جس نو مولا علی شیر خدا دی ساس کیا جاندہ ہے، جس نو اے ایسی عورت ہے، اے دا اسلام تے او احسان ہے، اے دے نعم البدل کسی عورت دا اسلام واسطے انیاں قربانیاں نہیں کہ جس عورت نے مال و زر ایک پاسے اپنی جانوی حضور تو وارندہ ارادہ سچا فرما لیا۔ پھر اللہ تعالیٰ نے اسلام نو جس عورت دنال اتنا مقام عطا فرمایا، او دا نائی ام المومنین سیدہ طیبہ طاہرہ جناب حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا و سلام اللہ تعالی علیہ،
میری تیری جنت تیری میری ماں دے قدمہ تلے وے، اے نکتہ ذہن دی تختی تے کوٹ کر لو، سیدہ خاتون جنتو بی بی ہے جڑی جنتی عورتاں دی سردار ہے، اور اسے فاطمہ دی جنت حضرت ختیجہ دے پیران دے تلے وے، اسے فاطمہ دی جنت حضرت ختیجہ دے پیران تلے وے۔ اور میرے محبوب علیہ السلام دیئے پاک بی بی کیسی بی بی ہے، 25 سال انہیں میرے مصطفیٰ دے نال اپنی زندگی گزاری، میرے نبی نے انہاں 5 سالائیں جو دجا نکاح ہی نہیں فرمایا۔ نہیں یار، روزہ یہ پر سیدہ دا تذکرہ انج دائیں کہ تیرے روزے نوی روحانیت اللہ عطا فرما دے گا۔ کیسی عورت ہوئے گی کہ 25 سال رفاقت میرے محبوب نال گزاری، میرے نبی نے جننے نکاح کیتے نے ایسے بی بی دے وصال تو بعد کیتے نے۔ آپ دی حیات طیبہ اچ میرے نبی نے دوسرا نکاح کوئی نہیں تانوں پھڑ کے لے جاندہ، روزہ کچھ نہیں کہندہ، دوسرا نکاح نہیں فرمایا۔ ایک اتنیاں شانہ والی عورت ہے جدی زندگی دے اندر میرے مصطفیٰ نے دجا نکاح۔ آؤ ذرا قرآن نو پوچھ لیے، قرآن نے محمد دیاں بیویاں دا تذکرہ کنج کیتا ہے، اچھی کو وہ سبحان اللہ میں قرآن پڑھا۔ اللہ اکبر کبیرہ، رب کائنات نے قرآن کریم دے اندر میرے مصطفیٰ دیاں بیویاں دا تذکرہ فرمایا۔ اللہ فرما دینے یا نساء النبی لستن کا احد من النساء۔ اللہ کہہ رہے ہیں سونیاں میں تیریاں بیویاں نال ڈائریکٹ گل کرنا چاہنا وا۔ اللہ اکبر کبیرہ، اللہ کہندا ہے اے قرآن دا 22واں پارا ہے، سپارا جتھوں شروع ہوندا ہے او دی ایت نمبر 2 سورت دا نام سورت الاحزاب ہے۔ اللہ کہندا ہے اے محمد دے گھر والیو مینوں اے تے دسو تواڈے ورگیاں عورتاں پلا زمانے چ دجیاں ہیں نے، تاڑے ورگیاں کون نے دوسریاں عورتاں زمانے چ تاڑی مثل کوئی نہیں، تو آڑے ورگیاں عورتاں تجھیاں کوئی نہیں، کیوں نہیں؟ اوے اللہ کہندہ ہے میں اپنے محمد دا پسینہ دوسرے کسے دا پسینہ ایدہ دا نہیں بنایا۔ اوے جس محمد دا پسینہ بے مثال ہے، دسو اس محمد دا جس بی بی نو سینہ لگا ہوئے گا انہاں عورتاں دا شان بھی بے مثال ہوئے گا۔ انہاں عورتاں ورگا دجا کون ہے جنہاں نو محمد دا سینہ لگ جائے، جنہاں نو نبی دا گھر مل جائے، جنہاں نو حضور دا نکاح مل جائے۔ جد اللہ نے ارشاد فرمایا ان میں تھوڑا جیا جناب حضرت ختیجہ دا تذکرہ کرنا چاہنا وا۔ اے کون بی بی ہے؟ مکے دی رئیسہ بی بی ہے، مکے دی رانی بی بی ہے، ملکہ دی مکے دی ملکہ بی بی ہے، مکے دیوں بی بی ہے جدہ مال لوگ لجا کر کے شام دے ملک دے اندر تجارت کر دینے اور آپ نو آکے حساب دین دینے۔ آپ دے پہلے خامن دا نام ابو حالہ مالک بن درار تمیمی ہے، اور آپ دا ایک خامد جدوں فوت ہویا اے دے بچو 2 بیٹے سن، ایک دا نام ابو حالہ دوسرے دا نام ہند سی۔ جدوں اے پہلا خامد فوت ہویا آپ دی دوسری شادی عتیق نامی بندے دے نال ہوئی۔ جدوں دجا خامد بھی فوت ہو گیا او دے اندروں ایک بیٹی ہوئی، او دا نام ہندہ سینا۔ آؤ میں اگے لے کے جاواں جامع المعجزات دے اندر روایت موجود ہے، حضرت ختیجہ دا دل ٹوٹ گیا، آپ نے ساری زندگی نا نکاح کرن دا فیصلہ کر لیا، فرمایا کون میں نکاح نہیں کرانگی، غیب تو آواز ہوں دیئے اے تا تیرا فیصلہ ہے، اے
تا تیرا فیصلہ ہے اگر میرے تیرے فیصلے ہی پورے ہوندے جان اللہ نو اللہ کون کہے گا رب نو رب کون کہے گا ایک دن آپ ستیاں ہوئیاں نے خواب کی دیکھ دیاں نے آپ دا سینے آنگنے اس دے اندر آسمانہ تو سورج گریا آسمانہ تو چن گریا سارا گھر روشن ہو گیا آپ اٹھیاں تے دیکھیاں خواب ڈر گئیاں اس ویلے سب تو زیادہ عالم سب تو زیادہ تورات انجیل زبور دا حافظ ورقہ بن نوفل نامی بندہ ہے اے کون ہے حضرت خدیجہ دے چچے دا بیٹا بھائی بھی لگدا ہے آپ صبح ہوئی انہوں جا کے سارا خواب سنایا نالے ڈریاں ہوئیاں نے دسیا میرے بھائی منو دسنا ایدہ منو نعم البدل کی ملے گا انی ڈرونی خواب میں آج تک دیکھی نہیں جدوں ساری خواب سنائی حضرت ورقہ بن نوفل کہندے نے اے میری بہن ٹینشن نہ لیں پریشانی دی لوڑ کوئی نہیں اللہ دا ایک آخری نبی ہوئے گا اے دی تعبیر اے میں تو او دی بیوی بنے گی اور او دی بیوی بنیں گی اللہ اکبر کبیرہ جناب خدیجہ عرض کر دیاں نے منو تے دسونا او کیڑے شہر دا ہوئے گا فرمایا او مکے دا ہوئے گا پھر پوچھ دیاں نے او دا نام تے نشانی کی ہوئے گی فرمایا او ایڈا سونا ہوئے گا اللہ نے او دے تو سونا نہ پہلے اینچ بنایا ہے نہ بعد وچوں کوئی آئے کہندیاں نے او دا نام کی ہوئے گا فرمایا او دا نام محمد سب پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم ہوئے گا حضرت خدیجہ نے ذہن دے اندر نقشہ بنا لیا اللہ اکبر کبیرہ میں بالکل نیڑے نیڑے کر دیا حضرت ابو طالب سرکار کے ہر سال حضرت خدیجہ کو مال لے کے شام چ جان دینے نفع جو گندہ یا کے حساب کر کے پیش کر دینے اسے سال حضرت ابو طالب کہنے نے اے میرے پتیجے محمد میری طبیعت چنہ سازی ہے میں فیصلہ کر لے آئے نا اس سال مکے وچوں خدیجہ دا مال تو لے کے شام وچ جائیں گا اس سال تسی جاؤ گے مال تسی لے کے جو چچی کہنے لگی محمد چھوٹا ہے نا انہیں اجے کاروبار تے کیتا نہیں انہوں تے پتہ نہیں نا حضرت ابو طالب دے جملے سنو فرمایا تینوں چھوٹا لگ دائے پر میرا وجدان ہے جنہ نفع اس سال انہوں آئے گا جنہ نفع انہوں آئے گا انہاں کسے پرانے تاجر میں بھی نہیں آئے گا اور حقیقت انجے آج میں بڑے مسئلے بھی اس بات بیان کردہ جاواں گا حضرات سن دے جانا میرے نبی جدوں کہنے نا حضرت خدیجہ دی ایک سہیلی ہے ایدہ نام نفیسہ ہے حضرت خدیجہ دی رازدار بھی ہے پرسنل دے نال رہن والی جدوں میرے نبی تشریف لے آئے حضرت خدیجہ نے حسن دیکھیا فرمان دیئے نفیسہ مینوں لگ دائے اے جڑا خون جوان آیا ہے عید محمد خدیجہ تو اپنے کولوں کداں کہہ سکنی فرمایا صحیح دساں تے ہو جئی سونی صورت میری آنکھ نے ویکھی یار اچھی سبحان اللہ کہنا لکھا ایدان دے سونے نین نقش ایدان دے سونے نین نقش میری آنکھ نے دیکھے ہی نہیں میرے نبی دی ہر عطا رب نے آلہ تے نرالی بنائی ہے نا خیر میں اختصار کلام مال لے لیا تے جان لگے حضرت خدیجہ دا ایک غلام ہے ایدہ نائم میں سرا حضرت خدیجہ نے میرے نبی تو اولے کر کے اس طرح میرے نبی تو سیرتے کر کے انہوں کیا اے میں سرا میں تیری ڈیوٹی لگانی ہے تو محمد دے قدم گننے نے تو محمد دا لین دین ویکھنا ہے تو محمد دا تجارت چیک کرنی ہے تو محمد دا کھانا پینا ویکھنا ہے تو محمد دی چال ڈال ویکھنی ہے تے سارا کہ تو مینوں دسنا ہے اگے تا تینوں مال دے پیسے ملتے سن ان محمد دی اکی کا دا دے بدلے میں تینوں ڈاچیاں تے اونٹ دیواں گی
میسرا بڑا خوش ہویا کہندا انج دا کاروبار تے میں زندگی وچ نہیں پایا اللہ اکبر کبیرہ سننا سننا میرے نبی علیہ السلام دی ڈاچی تے مالے اٹھاں دیاں کتاراں نے تے ہویا بی بی خدیجہ نال جنہ نفع آئے گا پہلے حساب نال تیرا باقی مال میرا ہوئے گا میسرا جدو چلے نے وہ سارے اندیاں اٹھنیاں تھک گئیاں وہ کوئی سوٹی نال اٹھان دائی کوئی مار کے اٹھان دائی پر جس اٹھنی تے میرے نبی سوار نے نہ وہ بیندی نہیں جس طرح اماں حلیمہ سرکار نو لین آئی سی تے ماڑی ڈاچی سی نا سب تو پیچھے پہنچی جدو سرکار دے قدم لگے تے وہ نان سٹاپ ہو گئی اللہ اکبر کبیرہ سن دے جانا میرے نبی علیہ السلام دے غلاموں توجہ دے نال سن دے جانا اتھے جدو گئے نا میرے نبی نے مال کھولیا میرے آقا نے کی فرمایا لوگو اے تازہ کھجورانے اے سکیاں کھجورانے اے گلیاں کھجورانے اے گلیاں کھجورانے اے خشک کھجورانے انہا دا ریٹ انہائے انہا دا ریٹ انہائے تاجر بولے مصر تے شام چو آن والے مکہ تے مدینہ چو آن والے روم وچو آن والے کہندے اے کڑا جوان ہے اپنے مال دا نقصہ پہ ہی دسی جاندہ ہے انہوں نفع ہی نہیں ہونا آج لوگاں نے گلاں بنائیاں کہندے نے کاروبار تجربے نل ہوندہ ہے اے چٹا جھوٹ ہے کہندے نے کاروبار تے سکھ کے کریے تے پھر نفع ہوندہ ہے اے بھی جھوٹ ہے او اللہ دی عزت دی قسم ہے کاروبار تجربے نل نہیں ایکسپیرینس نل نہیں کاروبار ایمانداری نل ہوندہ ہے کاروبار ایمانداری نال میں مثال دینا کسی بندے دی عمر 80 سال ہوئے تے دال آئی جائے لوکانو 2 نمبری کری جائے لوکانو تے منافع بڑا کما لوے کوٹھیاں تے کاراں بنا لوے تے 2 نمبری کر کے ایسا بندہ رب رسول نو پسند نہیں آئے گا کسے بچے دی عمر 10 سال ہوئے تے حق حلال دی کمائے 2 نمبری نہ کرے چنگا مال اگے وکھا کے 2 نمبر پچھے رکھ کے نہ بیچے اے کاروبار تے نفع دانا نہیں ہو ایمانداری میرے نبی دی دیکھو میرے نبی آپ ہی اپنے مال دا نقص دسی جان دے فرمان دے نے اے گلیاں نے دا ریٹ کم میں اے ملاوٹ ڈالیں دا کم میں اے خشک نے دا زیادہ تاجر بولے کہندے نے اے مال تا جلدی بیچ لے گا پر انہوں اینا پروفٹ نہیں آئے گا اینا نفع نہیں آئے گا میرے نبی مسکرا کے فرمان دے نے اوے نفع نقصان دے مالک تسی نہیں میرا رب ہے نفع نقصان تا مالک کون ہے میرا رب ہے لو جی میں اختصار کرا مال بک گیا اے پرانے ایکسپریس والے دیاں آڑتاں تے مالوں میں ہی پہ آئے میرے نبی نے سب تو پہلے مال ویچیا حساب کیتا نا روایتیں چاہندہ ہے پہلی وری میرے نبی نو اینا نفع آیا بعض نے لکھیا ہے 11 گنا نفع میرے نبی نو آیا اینا نفع آئی تک کسے تاجر نو ہی نہیں آیا بڑھیاں تاجرانو ہی نہیں آیا کسے نو ہی اینا نفع نہیں آیا گل چل دی جا رہی ہے مال لے کے جدو میرے نبی حضرت خدیجہ کو لائے نے آکے میسرہ نے ساری گل سنائی میرے نبی دا ایک قدم دسیا کہنے لگا خدیجہ میں نو اللہ دی قسم ہے جی میں محمد نو نفع آیا ہے میں اپنی آنکھ چینا کسے تاجر نو نفع ملدا نہیں میرے نبی پاک مال دا حساب کر کے چلے گئے اپنے گھر حضرت خدیجہ نے نا اپنی او جڑی دوست سی سہیلی سی پرسنل سی جڑی آپ دی رازدار سی انہوں فرمانے لگی ہیں اے یو محمد ہے تے میں ادنال نکاح کرنا چاہنی ہاں تے گل بات کون کرے گا میں تے عورتاں آپ دی غلامہ نفیسہ کہنے لگی ہے گل میرے تے چھڑ دیو میں جانا تے محمد جانے اچھی سبحان اللہ کہنے والی بات فرمایا تو کداں گل کریں گی عرض کی تھی ملکہ تو میری ڈیوٹی لا دیتی ہے نا تو اگے دیکھ میں تیرا نکاح محمد نال کروائیں گی آپ حضرت خدیجہ کو لے اجازت لے کے چلیاں میرے نبی دا پتہ پوچھیا میرے نبی اس ویلے جناب سردار ابو طالب دے گھر وچ رہندے نہیں
حضور یتیم پیدا ہوئے نا تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بعد چوپرش دادا نے کی تھی. میں قربان جاواں سرکار دے دادے تو میرے نبی دے اور بھی بڑے چچے نے, لیکن میرے نبی نے مولا علی دے میرے نبی نے پرورش واسطے حضرت ابو عبد المطلب نے اگر کسے نو انتخاب کیتا تے مولا علی دے باپ سردار ابو طالب دا انتخاب فرمایا, اور میرے مصطفیٰ نے پھر مولا علی دی پرورش آپ فرمائی. میاں صاحب فرمان دے ناسلہ نال جے نیکی کریے او عمرہ نہیں گوان دے, بے اسلان نال نیکی کریے او تے کوڑی مل نہیں پاندے. اللہ اکبر. میرے نبی دا خاندان ہی بڑا سونا ہی, میرے آقا دا خاندان ہی بڑا آلہ ہے, میرے نبی دا نسب نامہ بھی آلہ ہے, میرے آقا دی جد امجد بھی آلہ ہے, میرے نبی دی آل بھی آلہ ہے. اللہ اکبر. سن دے جانا میرے نبی علیہ السلام نو نفیسہ کے ملی, آکے ساری گل سنائی. میرے نبی نے فرمایا اے فیصلہ میری شادی دا میرا چاچا ابو طالب کرے گا. حضرت ابو طالب کو لائے سرکار فرماندے نے میرے کول تے خرچہ نہیں ہے نا. اے نفیسہ کہنے لگی جیڑی عورت دے نال نکاح دا ارادہ رکھ دیئے, عورت کہن دیئے خرچہ بھی میں آپ کرانگی, محمد دا سوٹ بھی میں آپ بناواں گی, نبی دا جوڑا بھی آپ بناواں گی, اور محمد دا ولیمہ بھی میں آپ ہی کران گی. بے خواہ زمان نے اندر بے مثال عورت. اللہ اکبر کبیرہ. آؤ میں اقتظار کرا. نکاح ہو گیا. حضرت ابو طالب نے میرے نبی والوں خطبہ پڑھیا. اے موضوع تے 4 جمعے چاہی دینے, لیکن میں حضرت خدیجہ دے وصال واللے ہونا ہے. اللہ اکبر کبیرہ. حضرت خدیجہ واللوں خطبہ ورقہ بن نوفل نے پڑھیا. ورقہ بن نوفل سیدہ دے چچے دے بیٹے نے حضرت خدیجہ واللوں خطبہ پڑھیا. میرے نبی واللوں خطبہ مولا علی دے ابے نے پڑھیا. میرے مصطفیٰ دا پہلا نکاح ہویا. کیا کہا میں نے؟ پہلا نکاح ہویا. نکاح خان دا نام سردار ابو طالب ہے. اگے سن دے جانا. اللہ اکبر کبیرہ. وقت گزردہ جا رہے آئے نا. میرے نبی علیہ السلام نے حضرت خدیجہ دا انہ مالے انہ دارے آپ دیاں وی کنیزہ نے 10 ایک سیر تے 10 ایک سیر تے. ایک دن میرے نبی فرما دے نے خدیجہ مینوں اے ماحول پسند نہیں نا. عرض کی تھی میرے سر دے تاج, حکم کرنا تو آڈا کم ہے, فرما برداری کرنا میرا کم ہے. فرمایا خدیجہ میں چاہنا ہوں نوکرانیاں آزاد کر دے, مالو زر اللہ دے ناتے تقسیم کر دے غریباں یتیماں مسکیناں نو. میرے نبی علیہ السلام دا حکم منیا. اے حضرت خدیجہ انی مالدار بی بی ہے جس کرسی تے بہندی ہے, روایتیں چوندہ دیاں 4 لتاں سونے دیاں, اس کرسی دیاں 4 لتاں سونے دے نام تو کئی ڈر گئے نے, کئی بول دے پہنے سونے دیاں نے. اور جیڑی آپ دی کنیزہ اپنو پکھی چل دیاں نے, او دعا اے وابڑا دا انتظام تے نہیں سی ہویا کردہ. جیڑی پکھی اپنو چل دیاں نے نا, اس پکھی دی ساری ڈنڈی سونے دی بنی ہوئی. اینی مالدار کوئی بی بی دکھاتے سے آج بڑی میر ہوئے بندہ غریب ہوئے تے میں نہیں دین دی رہن دی, آوی میرے پیون دی تا بھی میری مان تا میرے, اور جدو بندے دی ہو گئی ہیں تو پھر میری تیری نہیں ہونی چاہیے. جس کارج میری تیری ہوئے نا گل سچی کر رہے ہیں, اس کار دیاں لڑائیاں ہی نہیں مک دیاں. تو جس کارج بی بی سب کچھ اپنے خامد دے قدمہ تو قربان کر دے میں, اس کارج رحمتاں دے نزول ہویا کر دے. آذرہ سندہ جا. میرے نبی علیہ السلام دا حکم من کے سیدہ خدیجہ نے سب کچھ قربان کر دیتا ہے نا. ان وقت گزردہ جا رہے آئے. میرے آقا علیہ السلام غار حرا دے اندر خلوت کر کے اپنے اللہ نو منانا شروع فرما دیندے نے. میرے نبی علیہ السلام واسطے حضرت خدیجہ غار حرا دے اندر کھانا لے کے جاندیاں نے. اینی رئیسہ بی بی ملکہ تیرانی جدیاں 100 دی تعداد چ نکرانیاں, آج جو اپنے خامن دی نکرانی بن گئی.
کون؟ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی علیہ السلام واسطے آپ کھانا لے کر کے جاندیاں نے۔ میرے رب نو اے اداواں انیاں پسند آئیاں، اللہ نے جبریل نو فرمایا جبریل اگے تے میں محمد تے سلام بھیجنا وا، آج میرا سلام محمد دی بیوی خدیجہ پاک واسطے لے جا۔ جبرائیل علیہ السلام میرے نبی والے آ رہے نے، ادھروں حضرت خدیجہ میرے نبی پاک دا کھانا بنا کے لے آ رہی نے۔ حضرت خدیجہ جڑا کھانا لے کے آندیاں نے، روایت چاہندا ہے اللہ دی برکت اس کھانے ایداں دیئے نا جویں گرم گرم اپنے گھروں لے کے غار ہرا والے آندیاں نے، کھانا تازہ تے گرم ہی رہندا۔ جڑے آج کر کے آئے نے، عمرہ شریف کر کے آئے نے، انہوں نے پوچھو غار ہرا دا کنا سفر ہے مکے سے؟ اللہ اکبر کبیرہ جدو بندہ اپنے اللہ اکبر کبیرہ سننا، اے روایت بخاری شریف اندر ہے۔ ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتا جبریل النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ ہذہ خدیجہ قد آتت ماہا ان فیہ دام او طعام او شراب فَإِذَا هِيَ آتَتْكَ فَأَقْرَ عَلَيْهِ السَّلَامُ فَأَقْرَهَ عَلَيْهِ السَّلَامُ مِن رَبِّهَا وَمِنِّي وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ مِن قَصَبٍ لَا صَخَبَ فِيهِ وَلَا نَصَبَ۔ اے بخاری اندر بھی موجود ہے روایت، مسلم شریف اندر بھی موجود ہے، صحیح روایت ہے۔ حضرت ابو ہریرہ کے اندر ایک دن میرے نبی نے حضرت خدیجہ دا تذکرہ شروع فرمایا، میرے آقا فرماندے نے خدیجہ خدیجہ یہ او کی شان دساں اما خدیجہ دا جدی شان دے بچ پیغام آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ اے بیوی پاک رسول دیئے جدے شور نبی پیارے نے۔ اللہ اکبر کبیرہ جبریل آئے آکر کر دینے سونیا اللہ نو خدیجہ دا برتن چک کے آنا، روٹی لے کے آنا، پانی لے کے آنا، سالن لے کے آنا، انہا پسند آیا ہے۔ آج میں تے میرا اللہ پہلے اللہ خدیجہ دے سلام بھیج رہے آئے، بعد چو میں جبریل تیری بیوی خدیجہ دے سلام بھیج رہے آئے۔ اے میرے نبی دی پاک بیوی جنہوں فرشتے بھی سلام کر دینے، تے پھر بیٹی دا مقام کی ہوئے گا؟ میرے نبی فرما دینے جبریل ہور کی میرا اللہ اس خدیجہ نو عطا فرما رہے آئے، من ربہا و منی و بشرہا، سونیا دجی خوش خبریے وے بی بیتن فی الجنہ، خدیجہ حجے زندہ ہے۔ اچھی بولو یار اچھی بولو، خدیجہ جے زندہ ہے۔ میرے اللہ نے ایکو موتی تو ایک موتی نو تراش کے اللہ دا حکم دے نال ایکو موتی تو جنت دے اندر اللہ نے اس خدیجہ دے نام دا محل بنا دیتا ہے، خدیجہ دے نام دا مکان کوٹھی بنا دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ او دے اندر خدیجہ روے گی من قصب لا صخب فیہ ولا نصب، تے سونے اگلی گل لے وے اس محل دے اندر نہ شور ہے نہ کوئی تکلیف ہے۔ تے میرے نبی نے فرمایا جنہ دیاں عورتاں دنیا تے بندے دی وفاداری کر دیاں نے، خدمت گزاری کر دیاں نے، بندے دی فرما برداری کر دیاں نے، جنت اندر عورتاں انہاں بندیاں دے نال ہونگیاں۔ اوے فیصلہ آباد والے ہو تے پھر میں صحیح کہہ رہا ہوں، میرے نبی دی بیوی بھی جنت اندر میرے نبی دے نال ہی ہوئے گی۔
یاد جن نے محبوب دا کلمہ پڑھیا ہے اگر او دی بیوی تابع دارے بندہ دے تے راضی ہے دونوں دا سلوک ہے حضور فرماندے نے جنت تے اکٹھے ہونگے تے دا او خدیجہ ہے جن نے مال زر کی جانوی مدینے والے دے نہ لا چھڑی ہے آؤ اگلی حدیث سن دے جاؤ میرے نبی فرماندے نے دنیا اندر 4 بیبیاں ایسیاں آئیاں نے انہاں ورگا کوئی اور بیبیاں چ کوئی نہیں انہاں دی فضیلت بھی آلہ ہے انہاں دا نام بھی آلہ ہے انہاں دی شان بھی آلہ ہے صحابہ عرض کردے نے سونیا کون نے میرے نبی نے پہلی بی بی دا تذکرہ فرمایا تعارف کروایا میرے نبی فرماندے نے پہلی فرعون دی بیوی جدا نام سیدہ آسیہ علیہ السلام میں نا انہیں فرعون دی بیوی سی مارا کھائیاں انہوں کل ٹھوکے گئے گرم آگ دی اندر سٹیا گیا ظلم و ستم دے پہاڑ توڑے پر اس بی بی نے اسلام اس ویلے دا نہیں چھڑیا حضرت موسیٰ تے ایمان لے آئی رب نو مارا انیاں پسند آئیاں اللہ نے اس بی بی دا مقامی بلند فرما دیتا صحابہ کہنے نے سونے دوسری کیڑی ہے میرے نبی فرمان دینے دوسری بی بی جناب سیدہ مریم علیہ السلام ہے جدا نکاح بھی نہیں ہویا اللہ نے اینانو عیسیٰ ورگا نبی بیٹا عطا فرمایا سن دے جاؤ سونے تیسری بی بی کون ہے میرے نبی فرمان دینے تیسری دا تذکرہ کرن لگے میرے نبی دی اکھاں وچوں ہنجوان دی نہراں جاری ہو گئیاں حضور رو پے میرے نبی دے آنسو نہیں رک دے حضور سسکیاں لے کے بیان فرمان دینے صحابہ او تیسری بی بی میری پاک بیوی حضرت ختیجہ تلکبرہ رضی اللہ تعالی انائے سونے چوتھی کون ہے میرے نبی نے فرمایا اے دی بیٹی سیدہ خاتون جنت حسنین کریمین دی اماں مولا علی دی دلہن میری پاک بیٹی سیدہ فاطمہ اے سب تو آلہ کیوں ہے اے دے باپ دا نام محمد ہے یار اچھی بولو ماشاءاللہ میں نے نمازیاں پچھلے جمعے کیا پڑھا تسی ٹیل لایا سی تے ماشاءاللہ میں تے ایس وری بھی لا رہے ہیں تو تسی کیوں پرونے بند کے بیٹھے ہو اچھی بولو سبحان اللہ کہنے نے ٹیل بھی لایا رات میں صبح سپارہ بھی سنایا ہے میں دیکھ لو صحیح چل رہے ہیں اچھی بولو سبحان اللہ اے چوتھی بی بی کون ہے جنہوں محمد دی بیٹی کیا جاندہ ہے محمد دے جگر دا ٹکڑا کیا جاندہ ہے میرے محبوب دی آنکھاں دا تارہ کیا جاندہ ہے تے مولا علی دی بیوی کیا جاندہ ہے حسن تے حسین دی اماں کیا جاندہ ہے حضرت ختیجہ صابرہ نے تے صابر ماں دی صابرہ بیٹی کیا جاندہ ہے جس طرح میں پچھلے جمعے دسیا سی پیر صاحب مولا علی ترس گئے ساری زندگی حضرت ختیجہ نے خواہش نہیں حضرت فاطمہ نے خواہش نہیں کی تھی ایسے طرح میرے مصطفیٰ فرماندے نے میرا بھی دل سی میں بھی ساری زندگی حضرت ختیجہ نو پوچھ دے رہے ہیں ختیجہ کوئی فرمائش کر دے کوئی خواہش کر دے اے ایسی میری پاک ختیجہ ہے جنہیں لباں تے دنیاوی کوئی خواہش لے کے ہی نہیں آئی تے میاں صاحب صحیح فرمان دینے وال تم میں دی وہ ایک کوڑی ہندی تے اثر ہندہ وچ او بیاں او جیڑا کم اوے ماواں کر دیاں تے او ہوئی کر دیاں تیاں ختیجہ والا کم سیدہ فاطمہ نے کر کے دکھایا آج ماں وال کٹانا لیے تے تھی بھی وال کٹانا لیے اگر ماں فیشن کر دیئے تے بیٹی بھی کر دیو اگر ماں غلطے تے تھی بھی غلطے کیڑے مونال انہوں ڈھکے گی اور اگر ماں تحجد پڑھن والی ہے تے تھی بھی تحجد پڑھن والی ہو اگر ماں روزے رکھن والی ہے تے بیٹی بھی روزے رکھن والی ہے بلکہ میں انج کماں گا تے ٹھیک کماں گا اگر ماں باپ پڑھدا ہے تے بیٹی بھی باپ پڑھدا ہی ہوئے گی تے ماں جیڑی او پردہ کر دی نہیں تے بیٹی نو کس مونل پردہ کروائے گی آؤ میں حضرت ختیجہ دے وصال واللے آواں ایک زندگی میں دساں آپ دی جملے تے توجہ کرنی ہے پورا نکھار موجود ہے جملہ
اج دے دور اندر بندہ غریب تو امیر ہوئے نا، غریب تو بڑیاں پہلنا پاندا ہے، کہندا رب نے میری سن لئی، میں تے غریب تو امیر ہو گیا۔ خوشی دی بات ہے، اتنے تو نہیں ہے گیتے ہو، میں نہیں پتا۔ بندہ غریب تو امیر ہو جائے تے جڑے بول دے ہو، جڑے نہیں بول دے ہو بچارے نہ بولو، ہمیں روزہ لگنا آواز خراب ہو جاندی بندے سننا ذرا ہوا ہی خراب ہو جاندی ہے۔ کی کہتے نا غریب تو بندہ امیر ہوئے، ہوا صحیح ڈاکٹر صاحب کہتے ہیں ہوا خراب ہو جاندی ہے۔ اوئے او بندہ کسے دی سندا نہیں تے پہلا پاندا ہے، تے جیڑا بندہ امیر تو غریب ہوئے او دا جینا ہی مشکل ہو جاندہ ہے، او ٹینشن نل مر جاندہ ہے، ہارٹ اٹیک ہو جاندہ ہے، او دا بلڈ پریشر ہائی ہو جاندہ ہے، او ہیپر ہو جاندہ ہے، بلکہ او زندہ ہی نہیں رہندہ۔ میں قربان جاواں سیدہ خاتون جنت دی موت ہو، ایتھے تے دنیا دے قانون ہی ٹرٹ گئے، ایتھے دنیا دے رول ہی ٹرٹ گئے۔ سیدہ ملکہ رئیسہ ہی مکے دی، بلکہ پورے ملک چے آپ دا تجارتی نام ہے، بلکہ پوری اس ویلے دنیا تے حضرت ختیجہ نالوں زیادہ مالداری کوئی نہیں۔ اے امیر تو غریب ہویاں، نبی نال نکاح کیتا، توجہ نبی نال نکاح کر کے امیری تو غریبی چاہ گئیاں، امیری تو فقیری چاہ گئیاں۔ لوکاں رشتہ داراں کیا ختیجہ امیر تو غریب ہو گئی ہیں، ٹینشن نہیں ہو لیندی، صدمہ نہیں ہو لگدا۔ فرمایا او لوگو سنو، جیڑا مزہ مینوں محمد دی فقیری چایا ہے او امیری وچ بھی نہیں آیا۔ جیڑا مزہ میں نو محمد دے دردی فقیری چایا ہے او زمانے دی امیری شکر ہے تسی بولے ہو تانو نظر نہیں لگ دی۔ اللہ اکبر کبیرہ، اے جڑی ہون روایت پیش کرنا چاہنا سنو۔ میں قربان جاواں نبی دے گھرانے تو میرے نبی نو بھی آخری عمر چ بخار آیا، سیدہ نو بھی آخری عمر چ بخار آیا۔ حضرت ختیجہ دا وصال جدوں ہویا، آپ نو بھی آخری عمر بخار آیا، حرارت اتنی تیز ہو گئی، میرے مصطفیٰ کریم بھول گئے ہر شے، ہر ویلے سیدہ ختیجہ الکبریٰ دی سیوا وچ لگے، پٹیاں کر رہے نے ٹھنڈے پانی دیاں، ختیجہ دا حال چال پوچھ دیں۔ ایک دن پتہ کی ہویا، پورے مکے چ بات پھیل گئی۔ حضرت ختیجہ دی بچپن دی سہیلی، جدا بچپن حضرت ختیجہ نے بڑی امیر زادی تے رئیس زادی، ایدے تک خبرہ پہنچیاں تیری سہیلی بیمار ہو گئی ہے، پتہ تے کر کے اے اپنے گھروں بڑی ٹھاٹھ باٹ نکلی تے پتہ پوچھیا گھر دا تے محمد عربی دے گھر علی کافرائے نے کلمہ نہیں پڑھیا اس بی بی نے تے میرے نبی دا گھر جدوں دیکھیا تے پردہ بھی خستہ ہے، مکان دی چھت، اللہ اکبر کبیرہ۔ اور حضرت ختیجہ جڑے بستر تے لیٹیاں ہوئیاں، کھجوراں دے پتیاں دا بستر بنے آئے۔ میں قربان جاواں ایک کھجوراں دا پتے نظر آن دینے پر بستر جنت دا اللہ نے بنایا ہویا۔ خدا تے بھروسہ ہوئے پھر منزلہ آسان دیا۔ اے بی بی نے جدوں دیکھیا اندیاں ہائیں نکل گئیاں، او خدیجہ میں تے سنیا ہے تو مسلمانہ دے نبی نال نکاح کیتا، میں تے سمجھیا نبی محمد کسے وزیر دا نہ آئے، کسے کاروباری بزنس مین دا نہ آئے، کسے رئیس دا نہ آئے، پر مسلمانہ دے نبی دے گھر دے حالاتے نے پردہ لگائے گھر دے اندر، مکان دی خستہ حالت ہے۔ اوہ خدیجہ تیری حالت کداں دی بنی ہوئی ہے، تو تے ایک لباس اتار کے صدقہ کرنے والی، اج تیرے لباس نو کنے پابند لگے ہوئے نے، اے دے اندر سارا سبق کہنا۔ اللہ اکبر کبیرہ، بڑی محنت کر کے میرے کل مواد تے 5 ورکے پورے نے، میں دے تے اینڈ کرنا چاہنا وا۔ حضرت ختیجہ نو جدوں دی سہیلی بول کے کہندی اپنے کپڑیاں دا حال دیکھنا، حضرت ختیجہ دی اکھاں وچوں آنسو جاری نے، اس سہیلی نے سینے نال لا لیا، کہندی اے ختیجہ
خدیجہ میری ایک گل من لے میں تیری زندگی پہلے والی بنا دیاں گی گل کی ہے خدیجہ اپنے فیصلے نو بدل لا میرے کہن تے محمد نو چھڑ دے محمد نو چھوڑ کے واپس آ جا میں تیری پہلے والی زندگی بنا دیاں گی حضرت خدیجہ دیا اکھاں وچوں آنسو جاری آپ بولن لگیاں نے میرے نبی دروازے وچوں اندر آ گئے حضرت خدیجہ منہ حضرت خدیجہ دے لباں تے گلاں نے میرے نبی نے انگلی دا اشارہ فرمایا خدیجہ بولی نہ میں آ گیا میں اپے گل کراں گا حضرت خدیجہ نے اپنے لباں نو روک دیتا میرے نبی آئے نے آقا علیہ السلام دے ہاتھ دے اندر کھجوراں نے میرے نبی علیہ السلام دودھ لے کے آئے نے میں اپنی پاک بیوی نو دودھ پلاواں کھجوراں کھلاواں میرے نبی علیہ السلام نے آ کر کے اپنی گود مبارک وچ اپنی پاک بیوی دا سر رکھ لیا اچھا آج کوئی بندہ انجدہ کرے تو چاچے بابے تے بھرا کہندے نے رن مریض ہو گیا بدبختی ہے نا یہ بے شرمی ہے بیوی نال پیار کرنا رن مریدی نہیں ہوندی میرے مصطفیٰ دی سنت ہے تے ایسا بندہ جڑا پیو نو تکے دے وے ماں نو تکے دے وے ماں پیو نو جھوٹا کہے تے بیوی نو وہ بھی بغیرتی کر رہا ہے بیوی دا مقام اپنی جگہ تے اماں دا مقام اپنی جگہ تے ابے دا مقام آج باپ نو تے تو کھانا دیندا نہیں پھل لے کے آویں تو لکا کے سیدھا بڑھی نو دے دے میں تے کہے میں سنت تے عمل کر رہے ہیں نا میرے مصطفیٰ فرماندے نے بیوی نو خوش کیتا ماں پیو نو ناراض کیتا اس بندے تے واسطے اوتاں دا ہی عذاب ہوئے گا لیکن سنو نا میرے نبی کنے فرما بردار نے اپنی اماں تھے ابے دے بھی میرے نبی یتیم پیدا ہوئے لیکن جدوں بھی کسے بزرگ نو ویکھ دے میرے نبی دی اکھاں وچوں آنسو جاری ہو جاندے صحابہ کہندے نے سونیا رویا کیوں ہے فرمایا کاش میرا باپ عبداللہ زندہ گندا باپ دی یاد نے میں نور رلا دیتا سننا میرے نبی پاک نے اپنی گود اندر حضرت خدیجہ دا سر مبارک رکھیا تے بڑے سونے اخلاق نال مٹھے انداز نے پوچھیا خدیجہ ہن تیرا کی حال ہے کی حال ہے تیرا خدیجہ تیرا کی حال ہے انجی پوچھیا تے جڑی بی بی آئی نا تڑپ گئی کہ میرے محمد دا اخلاق ویکھ کے حیران ہو گئی میرے نبی پوچھ رہے نے خدیجہ میں ساری رات اپنے اللہ کو تیری شفا دیاں دعاواں منگیاں خدیجہ بیمار تو ہے تے چین محمد نو نہیں آوندا اے بی بی تڑپ گئی میرے نبی نے اپنے ہتھاں نال کھجوراں حضرت خدیجہ دے لباں تے رکھیاں دودھ پلایا اے بی بی تڑپ گئی تڑپ کے تے حضرت خدیجہ دے پیراں نو پکڑ کے کہندی ہے خدیجہ میں پہلے تیرے بندے نو ویکھیا نہیں سی شکر ہے آوال والو کچھ نہیں ہوندا باواں چک کے سبحان اللہ کہو خدا دے بندے میں پہلے تیرے بندے نو دیکھیا نہیں سی خدیجہ آج تک ایداں دا حسن اخلاق والا نہ میرا بندہ ہے نہ ساڑے رشتہ داراں چ کوئی ہے میں اگے دساں تے پورے مکے اندر مدینے اندر مصر تے یمن تے شام اندر روم اندر میں ایداں دے حسن اخلاق والا بندہ ہی نہیں دیکھیا رو کے بی بی کہندی ہے خدیجہ میری ایک گل مننے گی حضرت خدیجہ کہندیاں نے بول جملہ سننا فیصلہ آباد والے ہو ایداں دی تقریر کم ہی سنی ہوئے گی ایک آفرہ بی بی رو کے کہندی ہے خدیجہ جڑا مت نو کیا ہے نا محمد نو چھڑ کیوں نہیں دین دی اس جملے تے میں نو معاف بھی کر دے اور محمد نو کہے میں نو کلمہ پڑھا کے مسلمان بھی کر محمد نو کہہ میں نو کلمہ پڑھا کے مسلمان کر دے اللہ اکبر جنہ دی لو لگی ہے دوست اب آپ نوجوان بھی رو رہنے بزرگان دی اکھائیں تے آنسو نے جوان بھی رو رہنے اے جمعہ تیری قسمت ہی بدل دے گا تیری لائف ہی بدل دے گا تیری زندگی بدل دے گا اللہ اکبر کدی بھی بڑھے باپ نو گالی نہ دیوی کدی بڑھے باپ دا دل نہ دکھائی کدی بڑھی ماں نو جھوٹی نہ کہیں اوے بیوی نال پیار کرنا اپنی جگہ
تے اماں نال پیار کرنا اپنی جگہ تے ابے نال پیار کرنا اپنی جگہ تے حضرت خدیجہ اس بی بی نو کہندیاں نے او پہلے محمد نو چھڈن دا کہہ رہی سیں تے ہن کہنی ہے محمد نو چھڈی نا پتہ لگ گیا ہی نا اس واسطے شعر کہندا ہے او جڑے محرم راز حقیقت دے او راز حقیقت کھول دے نہیں او جنہ ویکھیا نہیں او کرن گلاں جنہیں ویکھ لیا او بول دے نہیں اوے جنہیں نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے نہیں اے میں تنی گولے دے شہنشاہ پیر میرے لی سرکار رحمت اللہ تعالیٰ علیہ جدوں نبی نو ویکھیا تے کہندے نے او کتھے میرے علی کتھے تیری ثنا پڑھ لو سارے ہو کتھے میرے علی کتھے تیری ثنا مشتاق اکھی کتھے جالڑیاں سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا سبحان اللہ ما احسن کا اللہ اکبر کبیرہ اے بی بی نے میرے نبی دا کلمہ پڑھ لیا ہون باہر نکل دیئے تے کہن دیئے او مکے والے ہو خدیجہ دا فیصلہ ٹھیک ہے میں اپنی اکھ نال ویکھ کے آئیاں محمد ورگا تجھا کوئی نہیں اللہ نے دے خامن نو بے مثل بنایا ہے بے مثال بنایا ہے شانہ والا بنایا ہے او حضرت خدیجہ دا وقت وصال قریب ہے اے سنی اپنے عقیدے تے ناز کر کل جیڑا نبی دی بیوی دا حضرت خدیجہ دا عقیدہ ہے آج سنیاں دا بھی او عقیدہ ہے کیسا عقیدہ ہے حضرت خدیجہ اکھاں وچوں آنسو جاری سر مبارک نبی دی گود وچ رو کے کہندیاں نے سونیا مینوں انج پیا لگدا ہے جویں میرا وقت وصال قریب ہے میرے نبی دی اکھاں وچوں ہنجواں دیاں نہراں جاری ہو گئیاں حضور روندے نے خدیجہ ایداں دیاں گلاں نہ کر تیرے نال میری زندگی دیاں بہاراں نے تو اسلام نو طاقتاں دتیاں تو سب تو پہلے عورتاں وچ کلمہ پڑھیا تو میرے حکم دے اپنا مال جان قربان کیتا ہے حضرت خدیجہ کہندی نہیں سونیا مینوں انج محسوس ہو رہا ہے جی میں مینوں بلاوا آ رہا ہے میرے نبی دا ہاتھ پکڑ لیا کہندی اے سونیا اج تک تیرے کول کچھ منگیا نہیں اج پہلی واری کچھ منگنا چاہنیاں سونیا دیویں گا سونے دیویں گا عطا کریں گا میرے نبی رو کے کہنے نے خدیجہ میں تے ساری زندگی تکدا رہا ہوں کدوں تو میرے کل کچھ منگے کدوں تو میرے آج بندے کل بڑی کوئی چیز منگے بندہ ہے نہیں کر لڑائی پالن وہ تو اندہ خامن تو نہیں دینی تے کنے دینی ہے وہ تو چیز لیا کے دے بی بی نو بار جانا ہی نہ پوے سن دے جانا عرض کر دیا نے سونیا کماں بات فرمایا بولو بول دیا نہیں رو پہن دیا نے میرے نبی بھی رو پہن دے نے عرض کی تھی سونیا میری زبان اجازت نہیں نہ دین دی میرے نبی فرمان دے نے خدیجہ مانگتے سے علماء محدثین لکھ دے نے میرے آقا دے جذبات نے خدیجہ آج اگر تو محمد کو لو جان بھی منگے تے دے دے جدہ اس نے سلوک کر پیدا کر اللہ اکبر کبیرہ میرے نبی اللہ دے نبی نے لیکن قربان جاواں اس بی بی تو حضرت فاطمہ نو بلایا گیا عرض کی تھی سونیا تو ایک منٹ میرے تو جدا ہو جا میری کہن دی سکت نہیں میں اپنی بیٹی فاطمہ نو گل کرانگی اے تیری بھی لاڈلی ہے اے میری بھی لاڈلی ہے میں انو کمانگی گل تیرے نل ایک کرے گی آج بھی کرانچ بندے نو اپنیاں تیاں نال بڑا پیار ہے بعض بڑیاں دیاں گلاں بندہ نہیں ماندا جدو بیٹی آ کے کہہ دینا بابا انج کر دے
ابا انج کر دے ابو جی اس طرح کر دیو تے بندہ تڑپ کے کر دیندا ہے ہن گل کی ہے نا حضرت خدیجہ کہندیاں نے فاطمہ پیاری ہے تو سب تو چھوٹی ہے محمد دیاں اکھاں دا تارا ہے اپنے باپ دی جند جان ہے اپنے باپ دے جگر دا ٹکرا ہے نا اج میری بھی ایک گل پوری کروا دینا حضرت فاطمہ رو کے کہندیاں نے اماں جی ایداں دیاں گلاں کیوں کر دیاں فرمایا بیٹی میں چاہنیاں تیرے بابے دی جیڑی چادر ہے نا جیڑا تیرا بابا کندے تے رکھ دائے جنہوں مزمل والی چادر کے آ جاندہ ہے سنی اپنے عقیدے تے ناز کر اپنے پیرو مرشد دے عقیدے تے ناز کر اپنے مسجد دے امام تے خطیب دے عقیدے تے ناز کر اے اپنے بابے نو کہنا جیڑی چادر چگارے ہراوچ پہلی وہی آئی سی میں چاہنیاں اس چادر دا مینوں کفن بنا کے قبر چ رکھیا چادر دا کفن بنا کے نا کفن بنا کے قبر ڈالے آ جائے حضرت فاطمہ روئی جاندیاں نے آکے کہنے نے ابو جی اماں جی نے اے فرمائش کی تھی میرے نبی دیاں کھنچوں آنسو جاری آقا فرماندنے تے گلی کوئی نہیں میرے نبی نے وہ چادر اتاری جدے تے پہلی وہی آئی آج دے کوڑے منکر کہنے چادرانچ کی پہ آئے پھوکانچ کی پہ آئے دامچ کی پہ آئے نسبتامچ کی پہ آئے میں کہے چنگی اولاد او ہوندی ہے جڑی ماپیاں دی فرما برداری کرتا اے جملہ اینا پاور والا تے ایڈا نسخہ قیمتی اس تو وڈا جملہ ہی کوئی نہیں وہ چنگی اولاد ہوئی ہوندی نا جڑی ماں دے آنکھیں لگے تے قرآن کہندہ ہے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما نے قرآن دی مور لا دیاں النبیو اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم قرآن کہندہ ہے نبیاں دیاں بیویاں کائنات دے مومنہ دیاں ماما ہویا کر دیاں ماں نے نسبت والی چادر اپنی قبر دا کفن بنایا آج جیسی بھی اپنے پیر و مرشد دی چادر نسبت والی لے کے مان کرنے ہیں فخر کرنے ہیں اے نسبتاں دا تعلق میرے نبی دی ازواج مطہرات دے نال چلیا ان سن میرے نبی نے کفن چادر دیتی 10 رمضان ہے یعنی کہ 10واں روزہ ہے حضرت خدیجہ دا وصال ہویا میرے نبی اینا روئے نے سیدہ فاطمہ بھی رو رہی ہیں حضرت خدیجہ فاطمہ نو سینے لا کے کہندیاں نے اے میرے سر دے تاج محمد میری فاطمہ بڑی لاڈلی ہے چھوٹی ہے بڑی پیاری ہے میں انہوں ماں دا پیار دے نہیں دے چلی پر سنو انہوں ماں والا پیار بھی دے آجے فاطمہ نو کندہ نہ لگ لگ کے رون نہ دے آجے میرے نبی دیاں آئی نکل گئیاں ایسے واسطے بخاری تو لے کے ابن ماجہ تک ترمذی تو لے کے مشکات تک پڑھو میرے نبی نے فاطمہ نو باپ والا بھی پیار دیتا ہی ماں خدیجہ والا بھی پیار دیتا میرے نبی نے قبر آپ بنائی اس ویلے حجے جنازے دا حکم نہیں سی 3 ہجری مکے مدینے جان تو 3 سال پہلے حضرت خدیجہ دا وصال ہویا ہے ادوں جے جنازے دا حکم نہیں سی نا میرے نبی نے آپ قبر بنائی قبر اندر پہلے آپ لیٹے مٹی نو پکڑ کے فرمایا اے مٹی سن لے تیرے وچ میری پاک خدیجہ لیٹن لگی ایندہ خیال کر لیں اللہ اکبر کبیرہ میرے نبی نے اپنی چادر نسبت والی چھ دفن دیتا حضور دیا کھم آنسو جاری میرے نبی روئی جا رہے نے آقا علیہ السلام ہجرت تو 3 سال پہلے حضرت خدیجہ دا وصال ہویا میرے نبی نے اس سال نو غم دا سال بیان فرمایا جدو سرکار اپنی بیویاں سیدہ خدیجہ دا نام لیندے سی نا تے سونے روح پہندے سی فرماندے سی خدیجہ خدیجہ ادھروں میاں صاحب دی روح تڑپی آپ ترجمہ کر دینے فرماندے نے ٹر گئنے او دلدار دلان دے تے وطنوں چکے مہارا او اجڑی بستی
اوے نظری آوے کنڈ کیتی جد یارا میاں صاحب کمال رنگ پیش کر دینے آپ فرماندے نے ٹر گیا سانو او کلیاں چھڑ کے تے پا گیا وچ فکران اوے پاٹی لیر پرانی وانگو ٹنگ گیا وچ ککڑا تے آخری شیر میاں صاحب نے پورا رنگ پیش کیتا فرماندے ٹر گئے نے یار او محبتاں والے تسی رون دا رنگ بنایا میں میاں صاحب دا رنگ پیش کر رہے ہیں ٹر گئے نے یار محبتاں والے تے نالی لے گئے ہاسے او دل نہیں لگدا او محمد بخشا ہن جائیے کہ پاسے اوے دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کہ